ناچیز محمد تصور بھٹی کی طرفوں تمام دوستان محبت بھرا سلام۔ دوستوں دوڑ پسند آن تو لائک کرو، شیئر کرو اور سبسکرائب کرو۔ تواڈے دوستان دی نظر دوڑا بے ساڈے دل وچ تو تیرے دل وچ اور حد مک گئی یار وفا دی۔ لگی ٹائم تے آ کے ویکھ جویں چھل ہنجواں دے دریا دی۔ نت سینے سانگ جلیندی اے ابرار ہجر دے بادی۔ جیندے کان رویندا اے ترے ترے دیں او تو بننا اے قسم خدا دی۔ بے تیری شکل نو ویکھ کے ہر ویلے پیندے ہانوں ٹھڈ وتیو سے۔ تیرے پیار دے وچ بدنامیاں دی چائی سر تے گنڈ وتیو سے۔ اکھی نال جناب دے روسیاں دا نت چندے وڈ وتیو سے۔ تیرے کدی کدی ہس کے بولن تے اسی عقب ڈھڈ وتیو سے۔ بپا قیمتی ہوندی اے سر نالوں مل راٹھاں وانگ جلائیے۔ چنگا سوچیے اودیاں نسلاں دا پگ جیندے نال مٹائیے۔ پگ لوے تے سر دا کی فائدہ، پگ سر تو نہ سرفائیے۔ بھاویں بچدی ہووے سر دتیاں پگ ضرور تصور بچائیے۔ بھئی کداں ہٹ سے جدن دا پار گیاں، تیری مہندیں رات دلیل ہے۔ تیری حسڑ تو کیتی نت رکھداں پد پتن تے دا میل ہے۔ من لیں تاں ہئی اللہ واسطے دی میری آخری سجن اپیل ہے۔ پچھ ہٹ مشتاق خدا دی سوں وہوں پچھلا ملک دلیل ہے۔ بے ربو وقت ماڑا آ گیا ہے ماڑے انسان تناسے۔ سجناں دی لوڑ تے ہر ویلے اسا پہلے ہی کس دے آسے۔ کچھ وقت تصور ساتھ نہ دیتا چنگے بھلے وس دے آسے۔ اج اوہ بندے ویکھ کے لوک ویندے جیندی آس تے جیندے آسے۔ جی جناب بہت شکریہ جناب، دوڑے اچھے لگن تے لائک سبسکرائب اور شیئر چینل نو ضرور کرنا جناب۔ انشاءاللہ جلدی نوی ویڈیو دے نال حاضر سائیں جناب۔ اوکے اللہ حافظ، دعاؤں میں یاد رکھنا۔